کافر منن واسطے تیار ہو گیا ہے. جڑا بندہ گلدیا ہے نا ویکھ کے آؤ کہ مسلمانوں دا کی سیٹ اپ ہے, کی ترتیب ہے, کی کردے پے نے, وہ واپسی جا کے انہوں دا قاصد انہوں دسدا آیا بس تسی انہوں نال جنگ نہ کر سکتے. وہ تے حضور وضو فرمان تے حضور دے وضو والا پانی صحابہ تھلے نہیں ڈگن دیندے, وہ ہتھاں تے پانی لے کے اپنے جسم تے مل لیندے. حضور علیہ الصلوۃ والسلام دا لعاب نہیں زمین تے گرن دیندے, حضور دے منہ مبارک نہیں زمین تے گرن دیندے, تے جڑے حضور دے بال مبارک زمین تے نہیں گرن دیندے. آپ وضو فرمان تے وضو والا پانی زمین تے نہیں گرن دیندے, آپ دے منہ دا لعاب زمین تے نہیں گرن دیندے. او کافر جا کے دستے ہے انہاں نو دوجیاں کافراں نو بس تسی انہاں نال جنگ نہ کر سکدے جڑے انہاں دا لعاب تے انہاں دے بال زمین تے نہیں گرن دیندے. او نبی دے غلام اپنے نبی دا خون کیویں زمین تے گرن دے سکدے. اتنی محبت حضور دے صحابہ منن واسطے کافر تیار ہو گئے کہ بڑے بڑے عاشق آئے نے, محب آئے نے, پر انج دے یار دے عاشق نہیں ڈٹھے جویں دے اللہ نے اپنے محبوب نو عطا فرمائے. ہن بھی دنیا بھری پئی ہے, بندہ بندہ اپنے عشق دا دعویٰ کردا ہے, اپنی محبت دا دعویٰ کردا ہے, اپنے پیار دا دعویٰ کردا ہے, پر اے مثال تانوں نہیں نظر آنی. کوئی اپنے محبوب دے وال زمین تے نہ گرن دے, ان دے وال کول سنبھال کے رکھے, ان دا لعاب نہ زمین تے گرن دے. اے مثال قیامت تک نہیں ملنی, کیونکہ پیار ہکو لوگ نے, ہکو گروہ جنہ اپنے نبی نال کیتا ہے, اور اس گروہ دا نام حضور دے صحابہ نے. اتنی محبت نہ حضور علیہ الصلوۃ والسلام نال کیتی, بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حضرت انس رضی اللہ تعالیٰ آپ دے بارے حضرت ثابت بن بنانی آپ فرماندے نے کہ حضرت انس نے مینوں وصیت کی تھی. انہاں میں نہ کیا کہ اے ثابت اے میرے کول نہ حضور دے بال مبارک نے, اے حضور دے بال مبارک نے, تے اے جدوں میں دنیا تو ٹر جاواں نا اے بال میری زبان دے نیچے رکھ دے. حضرت ثابت فرماندے نے جدوں حضرت انس آپ دی وفات ہوئی, انہاں دی وصیت دے مطابق اے بال میں انہاں دی زبان دے نیچے انہاں دے منہ دے وچ رکھیا. او وال جن دی نسبت حضور دے نال آئی, جڑا حضور دا بال مبارک سی, صحابہ اپنی زبان دے نیچے رکھ کے دفن ہونا پسند کردے نے. وجہ کی ہے کہ جدوں قبر جائیے فرشتے سوال جواب کرن گے, جے حضور دا بال مبارک ساڈے کول موجود ہویا اللہ ان دی برکت دے نال ساڈے سوالاں جواباں وچ آسانیاں پیدا فرما دے گا. یار حضور دے بال مبارک دے برکتاں عطا کر سکدے نے, تو یار اندازہ لاؤ نا کہ حضور جدوں آپ تشریف لے کے آؤ گے, عاشق کہندے نے با جی کردا ہے مر جاواں, جدوں دا اے سنیا ہے وچ قبر دے آقا نے دیدار کرانا ہے. تے جدوں حضور آپ تشریف لے کے آ جان, اللہ اکبر, تے بندہ ہوئے بھی حضور نال پیار کرن والا, پھر حضور تشریف لے کے آؤن تو پھر اس وقت قبر دا ایک منظر وکھرا ہی ہونا ہے جڑا اللہ تعالیٰ نے پیدا فرما دینا ہے.